بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج ہفتہ ہے، 19 تاریخ ہے۔ اج ہفتہ ہے، 19 تاریخ ہے۔ تے انشاءاللہ منڈی آئے ہاں تے ریٹ پتہ کرن۔ تہانوں پتہ ہے، روزانہ دی بنیاد تے جیہڑا ہے نا، نویں ریٹ ہوندے نیں، کیونکہ منڈی مقام ایندا کوئی پتہ نہیں ہے کہ کیہڑی چیز کس وقت ودھ سکدی، کیہڑی چیز کس وقت گھٹ سکدی، ایہدا کوئی پتہ نہیں ہے۔ ایہہ چیز اک ایسی ہیگی ہے منڈی تے خاص کر کہ تسی منہ انج پاؤ تے ریٹ ودھ جاندا ہے۔ دوسری گل ایہہ کہ بادامی باغ والی منڈی جیہڑی نا، پاکستان دی سب توں وڈی منڈی لاہور منڈی، بادامی باغ والی، میں اوہدے چ ویڈیو بنانا۔ اچھا، تے دوسری گل ہے کہ اگر کسے نوں ایتھے ریٹ the نہ پتہ لگے یا کسے چیز دی بولی سننی ہووے، اوہ میرے دوسرے چینل تے چلا جائے، اسلم گرین لائف۔ اچھا، جیہڑے بینگن ہن نا، بینگن، جیہڑے بینگن ہن، ایہہ 1200 دھڑی دے رہے نیں ایس ٹائم، 240 روپے ایتھے پیندے پئے۔ بینگن ایڈے مہنگے نیں۔ مرچاں دا ریٹ جیہڑا اج 600 روپیہ ریٹ ہے، کل نالوں ریٹ گھٹیا، لیکن بینگن جیہڑا نا 1200 روپے دھڑی، چنگے بینگن جیہڑے نا، 1200 لے نہیں نا؟ 1200۔ باقی بینگن نیمبو دا کی ریٹ ہے؟ 150۔ 150۔ لیکن ایہہ نیمبو تھوڑے جیہے ہولے ہن۔ ایہہ جیہڑے اچھے والے نا، اوہ 300 نوں وکدے پئے، 200 نوں وی۔ ہاں، لیکن ایہہ تھوڑا جیہا ہے، جیہڑا اچھا ہے نا، 300 وی وکدا پیا، 450، 400 تک وکدا پیا، جیہڑا کمال دا جیہا اوہ ہے، ٹھیک ہے نا؟ 150 روپے کلو ہے۔ یہ سستا ہے، ہو گیا۔ ہاں، ایہہ تاں سستا ہے، نہیں تاں تہاڈی گل بجا ہے نا، اور ریٹ ہے۔ 1200 توں گھٹ نہیں بھنڈی دے رہے۔ بھنڈی دا جیہڑا ریٹ ہے نا، اوہ بہت زیادہ۔ بینگن ہو گئے، بھنڈی ہو گئی۔ ہاں، جیہڑا گھیا کدو ہے نا، اوندا اج ریٹ تھلے ہے، 800 روپیہ دھڑی the rate ہے، یعنی کہ اوہ 160 روپے۔ جیہڑی گوبھی ہے، گوبھی the rate تقریباً اگے وی انشاءاللہ جا کے پچھاں گے، ایتھے وی 800، 700، 800، 700 ایہہ ریٹ دے رہے نیں۔ سو گھیا چنگا جیہڑا گھیا کی ریٹ ہے؟ چنگا باؤ جی، 1200 روپے دھڑی ہیگا جی۔ نہیں، نہیں، اج تاں سستا ہے سر، میں لیا ہے 800 نوں۔ ہاں جی، 800، 900 دے دئی۔ ہاں، 800، 900۔ اچھا، تے بینگن ویکھاں جیہڑی گل۔ بینگن 1200، 1300۔ بینگن تیرے کول کمال دا پیا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے نا؟ سودا اپنے کول کمال ہی ہوندا باؤ جی۔ جس بندے نے توں 1200 جانا ہے، 240 ایتھے پے گیا، ٹھیک ہے؟ ہاں جی، ہاں جی۔ اگے اوہنے کی ریٹ ویچنا ہے، مینوں دسو۔ 300 روپے کلو۔ 300 ویچے گا تے فیر ہی بچے گا نا۔ ہاں جی، ہاں۔ نہیں تاں اونجے تاں کچھ نہیں بچے گا۔ ہاں جی۔ ایہہ میری اج نویں فوٹو آئی۔ او میری جان، میں کیوں نہیں؟ میں روز تہاڈی ویڈیو ویکھدا۔ نہیں، نہیں، نہیں۔ جیہڑا ستھرا مال ہوندا نا، اوہ ستھرا ہی ہوندا ہے۔ جیہڑا اوویں دا ہوئے گا، یدو پدو ہوئے گا، اوہنوں تے فیر ٹھیک ہے، اوہ فیر اپنے حساب کتاب نال وکدا رہندا کوئی، اوہ جنے پیسے ہونا۔ اونا سودا۔ ہاں جی۔ اس حساب نال جیہڑا۔ پالک the rate 350 وی ہے، 400 وی ہے، 300 وی ہے، یعنی کہ پالک the rate مختلف ہے۔ 200، 200۔ پالک the rate مختلف ہے، لیکن جیہڑی مڈھاں والی پالک ہے نا، اوہ تقریباً 400، 350، ایہو ہی ریٹ دے رہے نیں پالک the rate. کوئی السلام علیکم۔ حاجی صاحب، کی ریٹ ہے پیاز the rate? 225، 225 کہندے نیں، 250 منگدے نیں، 225 جیہڑا نا لا لیندے نیں۔ اگے انشاءاللہ کریلیاں the rate پچھنے، ایہہ تھوڑے جیہے ہولے کریلے۔ لالا، کی ریٹ کریلے؟ 600 روپے دھڑی۔ ایہہ تھوڑے جیہے ہولے کریلے۔ لالا، شلجم؟ شلجم 500۔ اچھا، جیہڑا دھنیا ہے نا، دھنیا جیہڑا چنگا دھنیا نا، 400 روپے کلو پے رہیا۔ جیہڑا عام دھنیا جیہڑا ہے نا، روٹین دے مطابق، یعنی کہ تھوڑا جیہا گلا پھڑا۔ ہاں، جیہڑا عام گلا پھڑا دھنیا ہے نا، اوہ ذرا مل جاندا تہانوں، 250 دا وی مل جائے گا، 300 دا وی مل جائے گا۔ بس ایسے طریقے جیہڑا نا حساب کتاب چلدا پیا ہے۔ باقی جیہڑا چنگی چیز ہے نا، اوندا تھوڑا جیہا ریٹ جیہڑا نا بھارا ہے اج کل۔ جیویں ہے کہ آہ وچارا سارا خراب ہویا پیا، کیویں ہتھ ماری جا رہے۔ ظاہر ہے اج کل بارش ہیگی ہے، فیر ہن بندہ کی کرے؟ اس ٹائم سستی ہے۔ ادرک 400 روپے کلو، جیہڑا تھوم ہیگا، جیہڑا چنگا ہیگا، 300، 350 وی دے رہے نیں چائنا تھوم۔ تے جیہڑی ادرک ہے، اوہ 400 روپے کلو ہے۔ ٹھیک ہے نا؟ لالا، السلام علیکم۔ لالا، دیسی کی ریٹ ہے؟ دیسی 250، چنگا تھوم۔ ایہہ اچھی گل نہیں پئی ادرک سستی ہو گئی؟ اچھی گل ہے۔ ہیں؟ لیکن ساڈی عوام سستی چیز نہیں کھاندی نہیں، ایہہ گل کیتی ہے، حقیقت۔ چیز مہنگی ہوئے نا، فیر فاڑا فاڑا کھاندی۔ 4.25 ہوندے چاچو نوں، ہاں نہ کر، کر رولا۔ 440 لا دے۔ نہیں، اوہ لانے ہی نہیں، اسی 400 دتا سی، تے 440۔ 430 روپے صرف تیرے واسطے۔ 5 روپے دی گل نہیں ہے۔ دیکھو جی، ایہہ بندہ 5 روپیاں پچھے آکڑ گیا، ٹھیک ہے نا؟ کہندا 5 روپے میں پہلے لینے نیں، ایہہ کیسی گل ہے؟ ٹھیک ہے نا؟ نہیں ہون گے یار۔ او یار، چنگے دے نا، پیسے لے رہے تے چنگے دے۔ چیز چنگی ہے یار۔ نہیں، نہیں، ایہہ تے گل نہیں ہے نا۔ بندہ بڑا خطرناک ہے۔ ہاں، بندہ بڑا خطرناک ہے۔ جیہڑی عربی ہے نا، عربی 450، 400، جیہڑا ٹنڈا ہے، 800 وی ہے، 1000 وی ہے، 600 وی ہے، 700 وی ہے۔ ایہدے تے مختلف مختلف جیہڑا نا لگی پھبی لگی ہوئی۔ اج کی ریٹ ہے سر جی؟ 700، 650، 700۔ دیکھو، کل نالوں جیہڑا، کل 1000 روپے سی۔ 600 وی پین ڈئی۔ ہاں، کل جیہڑا نا، کل مہنگا سی۔ ٹھیک ہے نا؟ تے ٹماٹر تہانوں دسیا نا، ٹماٹر جیہڑا چنگا ہے، اوہ 450۔ لیکن حاجی صاحب ہوری مٹھا لیاندے نیں، ذرا 300 دے دے لے، 350 بس اینا ہی۔ ریٹ ہے دھنیا؟ دھنیا 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی، 250 نوں۔ یار، ایہہ تھوڑا جیہا مٹھا جیہڑا اچھا دھنیا ہے نا، اوہ 400 روپے کلو۔ اوہ تہانوں اگے وی دسیا کہ جیہڑا اچھا دھنیا ہے نا، اوہ 400 روپے۔ لیکن اج کل اچھا بہت گھٹ آندا ہے۔ اچھا جیہڑا دھنیا نا، اوہ گھٹ آندا ہے۔ کیوں گھٹ آندا ہے؟ کہ پانی نال تاں سارا خراب ہویا ہوندا ہے۔ واہیاں چ پانی ہیگا۔ لالا، کنے دا کلو ہے؟ 150 دا، 150 دا ہی ابلے ہوئے مٹر ہوندے نیں۔ باقی ماشاءاللہ سبزیاں اج ہن منڈی وچ، سبزیاں ہن، لیکن ہن تھوڑیاں جیہیاں مہنگیاں، ٹھیک ہے نا؟ کیونکہ جدوں سبزی نہ ہووے نا، تے فیر تاں چلو لوکی بھجدے نیں، لیکن ایس ٹائم دیکھو نا، ایہہ ہن جیہڑا کریلا ہے نا، 800، 1000، 800، 1000 دے رہے نیں کریلا، ٹھیک ہے نا؟ اج مرچاں دا وی ریٹ جیہڑا نا، کل نالوں جیہڑا نا تھوڑا نارمل ہویا ہویا ہے، کیونکہ کئی اج 500 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ اچھا، آلو the rate جیہڑا ہے نا، نویں آلو the rate تاں مہنگا ہے، 300 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ شملہ جس طریقے، شملے دا وی اج 150 روپے فرق پیا ہے، تھلے آیا ہویا ہے۔ لیکن کئی سودے جیہڑے نیں مہنگے وی ہن، جس طریقے ہن، مثال بینگن ہو گئے۔ تسی ہن اگے پچھو مٹراں the rate. حاجی صاحب، مٹراں دا کی ریٹ ہے؟ 1800 روپیہ مٹراں the rate ہے۔ تے نواں شلجم 400 دی دھڑی۔ ویسے 400 دیندے نیں، 600 نوں دیندے نواں جیہڑا ہے نا۔ باقی ٹھیک ہے، اوہدے کول تھوڑے جیہے وڈے ہن، تاں واسطے جیہڑے نا، فیر وڈیاں نوں جیہڑا نا پسند نہیں گاہک کردے۔ جیہڑے وڈے وڈے بینگن ہوئے نا شلجم، اوہ لوک پسند نہیں کردے۔ ہاں، 400 نوں جیہڑے ایس ٹائم وکدے پئے نا۔ کل مہنگے تے اج سستیاں، ویلے منڈی دا پتہ نہیں۔ مندا اج فل مندا جی۔ ہاں۔ ہر چیز مندی۔ دیکھو نا، ایہہ حالات تھوڑے جیہے چلدے پئے نیں، کیونکہ کئی سودے مہنگے وی ہن، فیر کئی سستے وی ہن۔ اسے طریقے جیہڑا نا رلا ملا رجحان ٹریا ہویا ایس ٹائم۔ کوئی ایہہ نہیں بھئی سارے ٹوٹل ہی جیہڑے نا سودے اوہ زیادہ مہنگے نہیں، کئی وچ اکا دکا سودے جیہڑے نا اوہ سستے وی ہن۔ باقی اج کل تہانوں پتہ ہے کہ 2 مہینے جیہڑے نا بارشاں پیندیاں نیں، اک تاں پانی، کل بڑی وڈی بارش آئی ہے، پانی جیہڑا ہے۔ لالا، دھوتے آلو کی ریٹ ہے؟ 350 دا 5۔ 350 دے۔ نویں ہن کہ ہن پرانے ہی؟ نویں، نویں۔ نویں آلو نیں۔ لیکن ایہہ نویں آلو کتھوں دے؟ نواں آلو تاں 500-600 نوں وکدا پیا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویسے اوہناں نے دھو دھو کے رکھیا ہویا، سوہنا ستھرا کر کے، صاف ستھرا کر کے رکھیا ہویا۔ کل ایہہ 800 روپے، 900 روپے، 1000 تک وی ہیگی سی شملہ مرچ، لیکن اج کی ریٹ ہے؟ 700۔ 700 روپے، 700، 750۔ ہاں جی۔ ایہدے چ وی یعنی کہ 150 دا فرق آیا ہے، ٹھیک ہے نا؟ اگے ایہہ مریم نواز صاحب بہت اچھا کم کر رہے نیں جناب۔ جی بالکل، ایہدے چ کوئی گل بہت مزہ آ رہیا جناب۔ سر، توری دا کی ریٹ ہے؟ توری سر 700 روپے۔ 700 روپے دھڑی۔ توری وی کل نالوں، کل 900 روپے دھڑی سی توری دا۔ ٹھیک ہے، گھیا جیہڑا چنگا ہے، اج اوہدا ریٹ ہے؟ چنگا ویچیا تے 1000۔ ویسے 800 وکدا پیا، میں چنگا لے گیا، 800 ہیگا سی۔ تے عربی 500 وی چلدی پئی، 450 وی چلدی پئی۔ ٹھیک ہے نا؟ ایہہ ویکھو جی، ایہہ ہے لاہور منڈی دا سٹائل مال ویچن دا، ٹھیک ہے نا؟ کیونکہ گاہک تھوڑا جیہا گھٹ ہے، نارمل گاہک ہے۔ لالا، کنے دی دھڑی؟ 350 روپے اچاری امب جیہڑا نا، اوہ دھڑی ہے۔ اگے پھلیاں تہانوں پچھائیے کہ پھلیاں دا کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ السلام علیکم جی۔ اچھا سر جی، پھلیاں دا کی ریٹ ہے؟ اچھا، 1500 ریٹ منگدے پئے نیں، 1200 وچ پا دیندے نیں۔ عربی تاں 450، 500 وی وکدی پئی ہے۔ تے گھیا جیہڑا ہے 800 وی وکدا پیا ہے، 700 وی وکدا پیا ہے۔ تے جیہڑی اوہ موٹی موٹی ایڈی ایڈی لمبی ہے بھنڈی، ایہدا کی ریٹ ہے؟ چنگی بھنڈی تاں 1200 ہے۔ ہاں، اج سچ کریلیاں دا کی ریٹ آیا؟ چنگے کریلیاں دا؟ چنگے کریلیاں دا 1200، 1000، 900۔ اچھا، یعنی کہ تن ریٹ چلدے پئے۔ تن ریٹ۔ جیہڑے چنگے نیں اوہ 1200 نیں۔ 1200، تے جیہڑے درمیانے نیں اوہ 800، 700، 900۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، اج ہفتہ ہے نا، ہفتے نوں زیادہ تیزی ہوندی ہے۔ ہفتے نوں ویسے تیزی وی ہوندی ہے، گاہک وی گھٹ ہوندا ہے، لیکن تیزی زیادہ ہوندی، سودیاں نوں تیزی ہوندی ہے۔ چنگی گوبھی جیہڑی، چنگی گوبھی 800، اودوں تھلے 700 تھلے، ہولی بھاری 600 نوں، 500، 600 جیہڑی نا بالکل ہولی بھاری، جیہنوں تقریباً جیہڑا نا زیادہ کیڑا لگیا ہوندا، جیہدے وچ لڑھی ہوندی ہے نا، لڑھی دا مطلب کیڑا لگیا ہوندا ہے، اوہ ہوندی ہے، ٹھیک ہے نا، اوہ فیر جیہڑا نا تھوڑی جیہی سستی ہو جاندی اے۔ نیمبو چنگے کی ریٹ؟ 250 روپے کلو۔ 250 روپے چنگے جیہڑے نا، 250 روپے کلو، ستھرے جیہڑے۔ ٹھیک اے، باقی پچھے پچھے سی، اوہناں 350 دسیا سی۔ اوہناں نے 300 دسیا۔ لالا، ٹینڈے کی ریٹ اے؟ 800 نوں ٹینڈے، 800 نوں۔ چنگے ٹینڈے، ستھرے ٹینڈے۔ بھا جی ویکھو، ایہہ ہن جیہڑے چنگی گوبھی ویچن والے، روپیہ اک نہیں گھٹ کردے، بھاویں بندہ۔ بہت زیادہ گرمی جیہڑا نا شدت کیتی کھڑی اے، گرمی دی زیادہ شدت ہیگی اے۔ تے انشاءاللہ کوشش کری دا اے۔ غصے والی کوئی گل اے؟ دو واری پیسے ہاں، کریلے اج ماڑے تاں 700 نوں ویر، جیہڑا چنگا کریلا نا ستھرا، 1200 نوں دھڑی۔ ایسی گل اے۔ ہاں، عربی اج 450، 500، 450، 500۔ ہاں، گرمی جدوں پیندی اے نا تے فیر مال خراب وی ہوندا اے۔ جدوں گرمی پیندی اے نا تے زیادہ مال خراب ہوندا اے، حبس پیندی اے، زمین وی حبس چھڈدی اے۔ ایہہ ویکھو نا، عربی والے وچارے، عربی دا۔ 350 روپے دھڑی۔ بس۔ میں کہیا جانو، ایہہ لمبے کی ریٹ اے؟ لبنیٰ دے ابو، کوئی تھلے آ جا کوئی۔ خدا دا خوف کر لے یار۔ وچارے غریباں نوں کیوں مارن ترے ہوئے؟ میں نہیں مارن تریا، میں تے تہاڈے ورگے غریباں دا ساہ کڈھان ڈیا۔ ہاں، ساہ کڈھان ڈیا، اسی تاں بڑا ساہ کڈھایا۔ ماشاءاللہ جی، ریٹ اسی تہانوں دس دتا نا کہ اج the rate جیہڑا نا، اج the rate تقریباً ملا جلا رجحان اے۔ مہنگے وی سودے کئی ہن، کئی سستے وی سودے ہن، لیکن اونے سستے نہیں ہن کہ جنے کہو نا، نہیں، اونے سستے نہیں ہن۔ یار، کوئی ساڈی مزدوری دا وی کہہ اوہناں نوں۔ اچھا میری جان، بھائی مزدور جیہڑے وچارے ہن نا، ایہہ بڑے کرلار ہن جیہڑے مزدور ہن، کہندے ساڈی مزدوری نہیں ودھا۔ ہاں لالا، کی ریٹ اے؟ لالا، دھڑی کنے دی؟ دھڑی 500 دی یار۔ نہ، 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 صحیح ریٹ دس۔ 400، 500۔ نہیں، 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 نہیں۔ ایہی ریٹ اے۔ 700 دے رہے، 700 دے رہے۔ نہ جھوٹ مارا کرو، اسی روزانہ آنے آں، لوک فیر پتہ ای کی کہندے نیں، یار ایہناں نوں جھوٹ مارن لگیا کی ہوندا اے؟ ساڈے تک وی کوئی چج دی گل پہنچن دیون، ٹھیک اے، مہربانی کیتا کرو۔ تے صحیح ریٹ دسن نال کوئی حرج نہیں ہو جاندا اوہدا، ٹھیک اے نا؟ لیکن جیہڑا غلط گل کرنی ہوندی نا، اوہ بہت بھیڑی ہوندی۔ بھئی 700 روپیہ ریٹ جیہڑا صحیح جینوئن اے، حاجی صاحب نے کہیا کہ 700 روپیہ ریٹ چلدا پیا اس ٹائم، ایہہ گل پکی اے۔ باقی ماشاءاللہ گل اے کہ سودے ویکھ لو، سودے وادھو پئے، ٹھیک اے نا؟ اج سودے جیہڑے نا، اوہ وادھو ہن، گاہک گھٹ اے، سودے ودھ ہن، لیکن فیر وی مہنگے نیں، سستے نہیں ہوئے کہ اینے سستے ہو جاون۔ حالانکہ اج سستے ہونے چاہیدے سی، لیکن سستے نہیں ہوئے۔ پتہ نہیں کیوں نہیں سستے ہوئے۔ حالانکہ سودا ودھ آ جاوے نا، تے سودا سستا ہو جاندا اے، لیکن نہیں سودا سستا ہویا۔ کوئی سودا رہ جاوے تے مہربانی، معذرت۔ کوشش ایہہ کری دی کہ سارے سودیاں دا پتہ کیتا جاوے، کیہڑا کیہڑا ریٹ اس ٹائم چلدا پیا۔ سودے تھوڑے جیہے مہنگے ضرور ہن، لیکن اس ٹائم بازار جیہڑا نا ہے کہ سودے ہن، ایہہ گل اے کہ سودے ملدے پئے۔ جدوں سودے نہ ملن، اس وقت گاہک بڑا پریشان ہوندا اے۔ گاہک کہندا، چلو مہنگا مل جاوے تے ملے تاں سہی نا، جے ملے ای نہ گاہک نوں، سودے گھٹ ہوون تے فیر اس ٹائم جیہڑا نا گاہک تھوڑا جیہا، ہاں جی، تھوڑا جیہا لیٹ اے۔ ہاں، اج ماشاءاللہ دھوتے آلو دا کی ریٹ لایا؟ 300 ای۔ 300 ای۔ بڑی گل۔ ایہہ خدمت کر رہے ہو سرکار، خدمت کر رہے ہو۔ آلو وی دھو کے بہترین جیہڑا نا ودھیا والا۔ نہیں، نہیں، بہترین اے۔ پلٹینا اے نا؟ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ باقی جیہڑا اج the rate اے نا، اوہ تہانوں انشاءاللہ کوشش اے کہ ساریاں چیزاں the rate اسی ضرور دس دئی دا۔ کوشش کری دا کوئی ایسی چیز رہ نہ جاوے کہ جیہڑی تہاڈی اکھاں توں رہ جاوے۔